جسو، پنجو، ہار، کبوتر۔ اوئے جسو تے پنجو، کتھے تہاڈی ماں ڈولی؟ اوہدے میں کم اک ذمے لایا۔ تے نالے اوہ کتھے تہاڈا پیو ہار؟ اوہنوں میں کہیا سی، کوہ قاف دیاں پہاڑیاں توں کوئی جڑی بوٹیاں لیا کے دے، اوہ وی نہیں ہالی آیا۔ اوئے جسو تے پنجو، جیویں میں تہاڈے مامے نوں کبوتر بنایا، میں اوہنوں وی کبوتر بنا دیاں گا۔ جیہڑا میرے ول آئے گا، اوہنوں میں اچائیاں تے لے جاواں گا، تے جیہڑا میرے خلاف آئے گا، اوہنوں گٹر دیاں گہرائیاں تک واڑ دیاں گا۔ جسو، پنجو، ہار، کبوتر، جسو، پنجو، ہار، کبوتر، جسو، جسو، پنجو، ہار۔ ہاں جی عتیق صاحب، کدھر ہیں آپ کے بابا جی؟ آپ مجھے کب سے چلائی جا رہے ہیں۔ یہ ہے وہ بابا۔ ہاں جی۔ یہ ہے وہ بابا پسند۔ بیٹھیں ادھر، ان کے پاس بیٹھیں، میں بھی بیٹھتا ہوں۔ بیٹھیں ادھر، ادھر بیٹھیں، ان سے تھوڑا دور ہو کے بیٹھیں۔ ہاں جی۔ یہ ہے وہ بابا پسند جو مجھ سے 4 لاکھ لے کے مجھے کہتا ہے 16 لاکھ اور دو، پھر تمہیں دبئی بھیجوں گا، امریکہ بھیجوں گا۔ اوہو۔ یہ بابا جی ہیں؟ یہ ہے بابا، یہ ہے بابا۔ بابا جی، ایہہ کی ہو رہیا اے؟ ایہہ پاکستان دے وچ، ساڈے معاشرے دے وچ ایہہ معصوم لوکاں نوں لٹن دا تسی ایہی جسو، پنجو، ہار، کبوتر، جسو۔ بس بچہ بس، ساڈے ول نہیں آنا۔ اچھا۔ ساڈے ول نہیں آنا۔ ایہہ مینوں تہاڈے ول لے کے آیا اے۔ ایہہ کہندا جی ایہنے 4 لکھ روپے تہانوں دے دتا اے تے تسی ایہنوں امریکہ پہنچانا سی۔ اوہ وچارا اپنی گھر موٹر سائیکل ویچ بیٹھا، گھر گروی تے رکھ بیٹھا، اوہ تسی اوہدے کول 4-5 لکھ لے او بچہ، 4 لکھ دی کیہڑی گل اے؟ ایتھے 16-16، 17-17 لکھ بندے دے کے جاندے نیں، ایہہ 4 لکھ دی کیہڑی گل؟ بابا جی، ایہہ کی فراڈ بازی تسی دنیا نال لائی جے؟ معصوم لوکاں نوں لٹ رہے او، نالے تسی اوہنوں کہہ رہے او کہ توں کسے نوں میری شکایت نہیں لانی، ایہہ کی گل اے؟ اوئے بچہ، میں تینوں کہیا سی نا، میرے کول کسے نوں نہ لے کے آئیں۔ توں کیہنوں لے آیا ایں؟ بابا جی، تسی مینوں کہیا سی پولیس نوں نہ لے کے آئیں، میں تے صحافی لے کے آیا ہاں، تے ہن ایہہ تہاڈی رپورٹ پوری دنیا نوں جائے گی۔ ہاں جی۔ جتنے بھی تو کر لے ستم۔ بابے گانے وی گاندے نیں۔ ہنس ہنس کر سہیں گے ہم۔ اچھا۔ میرا وار نہ ہوگا کم۔ اچھا۔ کیونکہ میں ہوں، اچھا، بابا برسم، برسم، برسم۔ ہیلو۔ بابا جی، مینوں معاف کر دیو۔ نا۔ بابا جی، مینوں معاف کر دیو یار۔ بابا جی، مینوں معاف کر دیو۔ بچہ۔ بابا جی، مینوں معاف کر دیو۔ برسم۔ میں ہوں بابا برسم۔ بابا جی، ایہہ کی کیتا اے؟ تے تہاڈے دے خلاف دشمن بنیا سی تے ہن تہاڈا فیر مرید بن گیا، بچہ بن گیا۔ بچے، بچے۔ یار، 5 لکھ روپیہ گوا تا تے اگے تے فیر اوہدے گوڈے پھڑ لئی۔ تسی نہیں جاندے، تسی نہیں جاندے بابا برسم نوں، بابا برسم نوں تسی نہیں جاندے۔ بابا جی، میں معافی منگدا تہاڈے کول۔ او بچہ، ساڈا بچہ۔ یار، ایہہ تسی معصوم لوکاں، ایہہ تسی ایہنوں بابا جی اپنے وش چ کیتا تے کیتا کیویں؟ تسی تے ڈھونگی ہیگے او، فراڈی اے بابا جی۔ اے نہیں، فراڈیا نہیں، بابا برسم۔ تے ایہہ جیہڑے کھڈونے تسی اگے رکھے نیں، ایہہ کی چکر اے؟ بچہ۔ ایہہ کی؟ ایہہ ویکھ لے۔ دند صاف کردے لوکاں دے؟ ایہہ ویکھ لے۔ ایہہ ویکھ لے۔ ڈیکوریشن پیس اے، خرگوش اے۔ ڈیکوریشن نہیں اے بچہ، ایہہ وی تیرے طرح صحافی بنن آیا سی، خرگوش بنا تا اے۔ خرگوش۔ بابا جی، ایہہ سپ ہو گیا۔ اوئے یسو، اوئے یسو۔ ایہہ جیہڑا تسی شیطان اپنے کول شیطان دا جیہڑا رکھیا اے، ایہہ کی چکر ہیگا؟ ایہہ تسی شیطان ہیگے او کہ ایہہ تہاڈا چیلا اے؟ ایہہ شیطان نہیں اے، ویکھ لے بچہ۔ اچھا، جیہڑا تہاڈے کول آندا انصاف منگن، تسی اوہنوں کارٹون بنا دیندے او؟ کارٹون بنا دینے آں۔ تے مینوں وی بناؤ۔ ساڈا ناں اے بابا برسم۔ مینوں وی بناؤ، پڑھو۔ برسم، برسم۔ کچھ نہ بولو تسی، کچھ نہ بولو۔ یار عتیق، تسی کچھ نہ بولو۔ بابے نیں، ایہناں کول جیہڑا علم ہوندا اے، جیہڑا جادو ٹونا ہوندا اے، ایہہ اوہناں لوکاں تے چلدا اے جیہڑے ناپاک حالت چ ایہناں دے کول جاندے نیں۔ ساری زندگی اوہناں دے ول دے ہو گئے۔ کر میرے تے جادو بابا۔ ہنے جادو ہو جائے گا۔ جنّے ہوون، سانوں نئیں پرواہ۔ ایہناں دے کول ناپاکی دی حالت چ جیہڑا وی جائے گا، اوہ ایسے طرح ای ہائے بچہ، پاگل ہو جائے گا۔ ہن تینوں وی اسیں ویچ کے وی ایہنوں دے دیں گا۔ ایسے طرح دا بنا دیاں گے، ایسے طرح دا بنا دیاں گے بچہ، ایسے طرح دا۔ بنا مینوں، کر میرے تے جادو، میں دیکھدا۔ ہنے ہوندا اے، ہنے ہوندا اے۔ ہاں جی۔ پتا لگ جائے گا۔ اچھا۔ ڈم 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 ڈم۔ میں اللہ دا کلام پڑھ رہیا، میں قل ہو اللہ پڑھ رہیا، میں آیت الکرسی پڑھاں گا، کچھ نہیں ہوئے گا۔ سب کچھ ہوگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بچہ۔ کر کے وکھا ہن میرے تے جادو۔ توں پاک حالت چ ایں۔ دیکھیا، توں ناپاک حالت چ ایہدے کولوں اپنے آپ نوں کشف کروا رہیا ایں۔ ایہی ساڈے پاکستانیاں معصوم لوکاں the problem اے کہ اوہ ایہو جیہے ڈھونگی بابیاں کول آندے نیں تے اوہ اوہناں نوں ناپاکی دی حالت چ اپنے وش چ کر لیندے نیں۔ عتیق جان، توں ایس سائیڈ تے آ، میں تیرا ہنے ٹونا توڑنا اے۔ ایدھر آ ذرا، ایدھر آ۔ بس۔ ایدھر آ۔ ایدھر آ۔ یسو۔ لیٹ جا۔ پنجو۔ لیٹ جا۔ ہاں۔ یسو۔ بابا، توں تے بندہ بے ہوش کرتا اے، اوہ گل نئیں میری سن رہیا۔ او لے۔ یسو۔ ایہہ بابے دی سنے گا۔ ایہہ فلیٹ سکرین لائی اے نا، میں سب جان۔ ایہہ بابے دی سنے گا بچہ، ایہہ بابے دی۔ لوکاں نوں لٹ رہے او۔ کوئی ایہہ معاشرے دا رہ گیا ساڈا رول۔ اسیں تے نئیں کہندے۔ کر جادو اے، میں تیرے کول بیٹھا آں۔ میں بچہ پہلے وی تینوں کہیا، توں پاک حالت چ ایں۔ او بابا، ایہہ کی کرتا یار توں اوہنوں؟ اوہ چنگا بھلا آ، 4-5 لکھ روپیہ توں اوہدا کھا گیا، توں لوکاں دے لکھاں روپیہ کھا گیا۔ او دیکھ اوہدی کی حالت ہو گئی اے۔ او بچہ۔ ایتھے پہلے تیرے خلاف سی، ہن اوہ ایتھے تیرے گوڈے گھٹ رہیا، ہن اوہ اوتھے بے ہوش ہو گیا۔ چپ کر جا بچہ، چپ کر جا۔ ایہنوں کجھ نئیں ہویا۔ ایہہ ویکھیں ہنے اٹھدا۔ بابا بسم، بسم، بسم۔ آہ۔ ایہہ کی ہو گیا ایہنوں؟ ایہہ کی ہو گیا؟ ایہہ بڑا ناں بنائے گا بچہ اپنا۔ اوئے۔ ایہہ بچہ بڑا ناں بنائے گا۔ میں تینوں کہیا سی نا۔ اوئے، ایز اے ڈانسر باہر جانا چاہندا اے، تسیں اوہدے ایتھے ای سپیئر پارٹ ہلائی جا رہے او۔ میرا بچہ، ایہہ بہت اگے تک جائے گا۔ یار، جے توں اپنا کی کیتا؟ بچہ، جے توں اپنا بھلا چاہنا ایں، تے توں وی چپ کر کے نکل جا۔ میں تے جیہڑا میرے ول دا ہوندا اے، اوہ میرا ہو کے رہ جاندا اے۔ نکل جا میرا بچہ، نکل جا۔ میں تہانوں دس رہیا ہاں ناظرین، ایس ٹائم تسیں سارا نظام ویکھیا تے ایہہ اک میسج اے اوہناں تمام لوکاں واسطے، اوہ میریاں بزرگاں واسطے، بھیناں واسطے، ماواں واسطے کہ جیہڑے تھوڑے جیہے فائدے واسطے ایہو جیہے بابیاں کول جاندے، ایہہ دیکھ لو ایہہ کی حال کر رہے نیں۔ تے کدی ایہو جیہے بابیاں کول ناپاک حالت چ کدی نئیں جانا۔ ایہہ کی اے جی؟ ایہہ تے بلی دا کارٹون اے، ایہنوں کی ہویا؟ اوہ بچہ ساڈا جیہڑا ساڈے کم کردا اے۔ بس ہن تیرا ایسا کم کراواں گا بابا ڈھونگی، میں چلاں، میں اک وڈے بزرگانِ دین تے نال پوری نفری پولیس دی، اوہ لے کے آ رہے آں تے ایہہ جیہڑا توں بندہ پاگل کیتا ایہنوں وی تے تینوں وی اسیں ٹھکانے لوانے آں۔ اے بچہ، آ دیکھ پولیس والا وی۔ توں دیکھ جی۔ آ پولیس والا وی، پولیس والا بندہ بنا دنیا دے سامنے میں اجاگر کرنیاں تے تینوں تباہ کر دینا اے۔ میں چلاں بزرگ لین تے نال پولیس لین۔ آ جا بچہ جا۔ جا۔ ایہہ کی کردا اے؟ اوئے بچہ، اوئے کتے سچی مچی تے نئیں بے ہوش ہو گیا؟ اوئے ایتھے ہو کاکا، کتے پولیس نہ لے آوے، کوئی بزرگ نہ لے آوے۔ اوئے پھڑا، او چھیتی چھیتی بندیا، ایہناں نوں وچ پا کوٹھڑی دے۔ چھیتی، اس توں پہلے کہ پولیس آ جاوے۔ چل بندیا، دبا دب اپنا ٹکانا گول کر تے دبا دب کسے ہور شہر چ نکل۔ ایہہ نہ ہووے ایتھے پولیس پے جاوے تے میرے والا کم ہو جائے۔ چھیتی چھیتی بابا، چھیتی چھیتی کر تے، چھیتی میرا بچہ، چھیتی ہو جا، چھیتی ہو جا، چھیتی ہو جا۔ لے میرا بچہ، ایہہ کی یاد کرن گے بابے دا بئی ٹونا کی سی۔ دبا دب گول کر بسترا اپنا، دبا دب گول کر دے، اس توں پہلے نفری آ جے، نفری آ جے۔ اوئے ایہنوں پیا رہن دے ایہنوں، اوئے ایہنوں پیا رہن دے۔